الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و درود تو بعد عاجزانہ دعا ہے اللہ رب العالمین جل شانہ ہم سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے. خطبہ جمعۃ المبارک شریف کے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے. سورہ نبا شریف 30واں سپارہ جس دے اندر اللہ رب العالمین جل شانہ نے اپنے نعمتاں دا ذکر فرمایا. میں جناب نو سنا چکیا کہ زمین بنائی، آسمان بنایا، سورج، ستارے، رات دن بنایا ساڈے واسطے، جوڑے جوڑے ساڈے بنائے. ساری چیزاں اللہ جل شانہ نے بیان فرمائیاں اور جنت دا ذکر، جہنم دا ذکر، موت تو بعد اٹھن دا ذکر فرمایا. اج جناب دے سامنے پچھلے جمعۃ المبارک دے اندر میں دسیا سی کہ جہنم دا ذکر کیتا سی کہ اللہ تعالی نے فرمایا کہ میری جہنم انتظار کر رہی. ان جہنم کانت مرصادا، جہنم کھاوت وچ انتظار وچ انہاں لوگاں دے مجرم لوگاں دا انتظار کر رہی ہے جہنم. اور اللہ رب العالمین جل شانہ نے اج جڑی ایت مبارکہ ایت نمبر 31 تو لے کے اگے جڑا ذکر ہونا ہے اس دے اندر اللہ جل شانہ نے اپنے نیکاں بندیاں دے انعام دا ذکر کیتا. پہلے رب نے اس دنیا دا، آسمان دا، ستاریاں دا، موت تو بعد اٹھن دا، جہنم دے وچ کی ملنا ہے، اوتھے کسے نو پین واسطے کوئی چیز نہیں ملنی، سارا ذکر فرما کے تے اج اللہ جل شانہ دے جو فرمایا ہویا حکم ناچیز نے بیان کرنا ہے کہ جڑے لوگ اللہ تو ڈر گئے انہاں واسطے اللہ نے کی انعام رکھے. اللہ رب العالمین جل شانہ ارشاد فرماتا ہے ان للمتقین مفازا، بے
شک ڈرن والیاں واسطے اللہ فرماوندا ہے میں کامیابی دی جگہ رکھیے جڑے میرے کولوں ڈرن والے نے للمتقین للمتقین رب فرماوندا ہے بے شک او لوگ جڑے ڈردے نے ڈرن والیاں واسطے میں کامیابی دی جگہ رکھیے انہاں واسطے کامیابی دی جگہ مفسرین کرام فرماوندے نے کامیابی دی جگہ کیڑی ہے اللہ سونے نے جنت الفردوس اپنے تو ڈرن والیاں بندیاں واسطے رکھی حدائق و اعناب رب فرماوندا ہے جڑے میرے تو ڈر گئے جڑے میرے تو ڈر گئے ایت مبارکہ دے شروع دے اندر ہی اللہ سونے نے فرمایا پورے قرآن وچ رب نے ہی فرمایا وے جڑے ڈر گئے انہاں نوں کامیابی ملنی ہے ڈرن والیاں نوں کامیابیاں نہیں کدی اللہ سونے نے پورے قرآن وچ کدرے نہیں فرمایا کہ جڑے نہ ڈرن گے انہاں نوں بھی کامیابیاں ملنیاں نے نا 100 قتل کرن والا بھی بندہ جدوں ڈریا ہے اودوں ہی قتل معاف ہوئے 100 قتل کرنے والے بندے نوں بھی اگر اللہ نے معافی دیتی ہے نا تو ڈر گیا سی خوف پیدا ہو گیا سچی توبہ دا ارادہ بن گیا تے اللہ سونے نے فرمایا چل پھر جے تو سچی توبہ دا ارادہ رکھنے معاف کر دینے اج دے بندے نے ایسے میں تے حیران ہاں انہاں بندیاں تو اگلے دن میں گل کیتی میں کہ یار صحیح دسو بندہ بندے نال ناراض ہو جائے تے معافی منگے آندا اینو معافی نہیں دینی کیوں بھائی 100 قتل کرنے والا بندہ جے رب کولوں معافی منگے تے اونوں ملدی پئی 100 قتل کر دیتا بندے نے تے رب دی بارگاہ وچ سچے دلوں جھک گیا ڈر گیا معافی منگی اونوں مل جاندی تسا اپنے چاچے کولوں معافی منگیے چاچا یارو فلانی میرے غلطی ہو گئی سی چل میں تیرے نال بول پیا سا معاف چا کرا دا دا مطلب پتہ نہیں تو کی بلا ہے رب 100 قتل کرنے والے نے معافی دیتی کھلوتا ہے تو اج دیندا ہی نہیں بولتے بھی خیر ہوے اساں پتہ نہیں کی جن کی بلائیاں کم از کم ساڈے اندر بھی ایویں دا مادہ ہونا چاہیے کہ یار رحم کر اگر رحم تو اج کرے گا تے قیامت والے دن رب تیرے تے بھی رحم کر دے گا آپ آج اللہ دی مخلوق تے رحم کران گے تو رب ضرور رحم فرما دے گا پورے قرآن وچ اللہ سونے نے کدھر نہیں فرمایا کہ میرے کولوں نہ ڈریا جے او جاہل تے بے وقوف تے نادان لوگ نے او نادان مولوی نادان نعت خان نادان نقیب جڑے اے گلاں کردے نے کہ ڈرن دی لوڑ ہی کوئی نہیں ڈرن دی لوڑ ہی کوئی نہیں نہیں اللہ سونے نے فرمایا جڑے میرے کو ڈرن گے انہاں واسطے کامیابی پورے قرآن اندر کدھر بھی نہیں فرمایا کہ جی میں مرضی رہا جے کوئی لوڑ نہیں ڈرن دی تانوں کامیابی مل جانی ہے نا اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا ان المتقین مفازا بے شک جڑے ڈرن والے نے پرہیزگار نے انہاں واسطے ڈر والے واسطے میں کامیابی دی تھان رکھی ہوئی حدائق و اعناب انہاں واسطے باغ میں انگور نے باغات رکھے ہوئے نے انگور انہاں واسطے رکھے ہوئے نے وقواعب اترابا اللہ فرماندا جڑا دنیا تے میرے کولوں ڈر جاوے گا جدو ڈردا میرے کول آوے گا میں انہوں باغ دیاں گا انگوراں دے مختلف قسم دے پھلاں دے باغ ہون گے جنہاں وچ نام لیا گیا آناب آندے نے انگوراں نوں اللہ فرماندا ہے انگوراں دے باغ ہون گے وقواعب اترابا تے چڑھدی جوانی والیاں انہاں واسطے عورتاں ہونیاں نے چڑھتی جوانی والیاں جنہ کدی بڈھیا نہیں ہونا وہ چلیا رب نے جنت دے اندر عورتاں رکھیاں نہیں جڑیاں ساریاں 16 سالاں دیاں وہ ساریاں 16 سالاں دیاں جوان ہون گیاں انہاں وچ کوئی وڈیری نہیں ہونی کوئی 80 سالاں دی 40 90 50 سالاں دیاں نا رب نے ساریاں ایک عمر رکھیاں نے ایک عمر رکھیاں نے رب فرماندا ہے انہاں نوں
اج تک نہ کسی جن نے ہاتھ لایا ہے نہ کسی انسان نے ہاتھ لایا ہے نہ انہوں کسی نے ہاتھ لایا مسجد نہیں وقواعب ترابا وقاسم دہاقا اور چھلکتے ہوئے جام اللہ سونے نے انہاں عورتاں دیاں چڑھدیاں جوانیاں رب نے مومنا واسطے رکھیاں نہیں جیڑا دنیا تے ڈر جاوے گا دنیا دیاں آوارہ عورتاں والے نگاہ نہیں کرے گا دنیا دیاں گشتیاں والے اکھ نہیں رکھے گا جیڑی رب نے انہوں حلال بی دتی ہے اوندے تے نگاہ رکھے گا اوندے تے صبر کرے گا اوندے تے قناعت کرے گا تے تقوی پرہیزگاری رکھ کے اللہ کول ڈرے گا رب فرماوندا میرے کول جدوں ڈردا آوے گا میں انہوں کواریاں عورتاں دیاں گا ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں او سجنا نہیں جنت جدو بندے نے جانا انہوں اللہ جل شانہ کی طرفوں اتنی طاقت ملنی ہے کہ او بندہ 70 بیویاں نال بھی ہم بستری کرے گا انہوں کمزوری نہیں آ سکتی اللہ نے طاقت نہیں دینی ہے جنتی مرد ہونا ہے اتنے جنتی مرد تے جنت والا جڑا میوہ ہونا ہے واہ میرے سونے ربا تیری شان تو صدقے جاواں جنت دے اندر جڑی چیز کھان دا ارادہ بنے گا جو چیز بندہ کھان دا ارادہ رکھے گا جو ذہن وچ سوچے گا وہ امب کھان دا ارادہ ہویا انار کھان دا ارادہ ہویا تے جا ارادہ کرنا سو وہی پھل اودے سامنے آ جاوے گا رب اوہی پھل اودے سامنے لے آوے گا پھل سامنے آ جائے گا او کھاوے میں صدقے جاواں جنت دے اندر سب تو بڑا انعام ہونے اللہ جل شانہ دا دیدار رب دا دیدار جنت دے اندر اللہ وحدہ لا شریک مولا دا جدوں بندیاں نوں دیدار ہونے صحابہ کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساں جنت وچ اپنے رب نو اینا اکھاں نال ویکھاں گے میرے آقا فرمایا ہاں صحابہ تسی اینا اکھاں نال ویکھو گے اے اکھاں دنیا تے رب نو ویکھ سکدیاں نہیں پر جدو جنت جاواں گے رب اینا اکھاں نو ہور کرے گا اینا وچ رب طاقت پیدا کر دے گا کہ رب دے جلوے جنت وچ ہر جنتی نو نظر آؤں گے صدقے جاواں سب تو بڑا انعام اللہ فرماتا ہے جنت دے سارے تو بڑا انعام میرا دیدار ہے اللہ دا دیدار اللہ نے سانو بنایا اسا اللہ دے بندے ہاں جدو اللہ دے بندیاں نے اللہ دا دیدار کر لیا او سونیا جن نے نبی دا دیدار کیتا ہوئے جیڑا یوسف علیہ السلام دا دیدار کرے حضرت یوسف علیہ السلام سرکار آپ دے زمانے دے اندر جدو قحط پہ گیا سی تے آپ اپنے چہرے تو پردہ اتارے سن حضرت یوسف علیہ السلام چہرے دے اوپر ہر ویلے برقع پا کے رکھتے سن برقع پا کے آپ ساری قوم نو کٹھیا کرتے سن اپنے چہرے کو چادر چکتے سن جیڑا حضرت یوسف علیہ السلام دا دیدار کردا سی اونوں 6 مہینے بھوک نہیں سی لگدی 6 مہینے تک بھوک لگدی نہیں 6 مہینے تک اللہ اکبر جل شانہ بیلیا 6 مہینے حضرت یوسف علیہ السلام کا دیدار کرتے ہیں حضرت یوسف علیہ السلام میرے نبی دے صدقے نال پیدا ہوئے ہیں جو سونے نبی دے اپنے حسن دا کی کمال ہونا ہے جنہاں نے سونے دا حسن تکیا بیلیا 6 مہینے رجی خلقت تے ویکھ یوسف کنانی او جن لائے بھی سونا تکے گیا تے رج گئے کوئی جہانی
حضرت یوسف علیہ السلام سرکار دے چہرے والے ویکھیا مصر دیاں عورتاں اپنے ہاتھ کٹ لے مصر دیاں عورتاں نے ہاتھ کٹے سن اللہ دا قرآن گواہ ہن حضرت یوسف علیہ السلام دے چہرہ تکیا مصر دیاں عورتاں سیب کٹن دی بجائے انگلیاں کٹ گئیاں پر انہاں نوں درد نہیں ہویا انہاں نوں درد محسوس نہیں ہویا او جاہل لوگ نے نبی دے یار کیویں سر کٹاندے سن کیویں دعاواں منگ منگ کے آندے سن مولا سانو شہادت دی موت نصیب فرما دے سانو شہادت دی موت دے دے اج میں جنگ تے جانا دعاواں منگدے سن یا اللہ میں واپس نہ آواں میں واپس نہ آواں ایویں دیاں دعاواں میرے آقا دے یار منگدے سن ہائے افسوس یار کون لوگ سن کیونکہ انہاں لوکاں نے یوسف علیہ السلام دا دیدار کیتا او بیبیاں انگلاں کٹ لئیاں میرے نبی دا دیدار کر کے عرب دے لوکاں اپنی گردناں کٹا چھڑیاں گردناں کٹائیاں نے تے تکلیفاں نہیں ہوئیاں انہاں نوں درد نہیں ہوئی کیونکہ شوق نال درد اپنی شوق نال گردناں کٹا دے سن اللہ فرماندا ہے میں عورتاں جوان عورتاں وقوا عبادت رابا کواریاں عورتاں جنت وچ رب نے رکھیاں نے او سونیا اوے نہ کنجریاں والے لا جا اوے نہ لو مکھ موڑی جڑیاں رب جنت وچ تیرے میرے واسطے ہورا رکھیاں نے انہاں والے نگاہ کر اللہ قرآن وچ فرماندا ہے انہاں ہورا نوں کسے بندے نے نہ ہاتھ لایا نہ کسے جن نے ہاتھ لایا ہاتھ نہیں لایا صرف مومن مرد جدو جان کے اللہ نے انہاں واسطے رکھیاں نے اج انڈیا دیاں کنجریاں ویکھ کے بندے دے منہ چوں پانی آ رہا ہے اج مولوی دے گھر بھی انڈیا دی کنجری لگی ہوے تے خوش ہو رہا ہوے اوندا مجرا تے ڈانس ویکھ کے اج چوکری ویکھ کے آ کے واہ واہ کیا بات ہے کنجری کیویں نچدی او چھلیا انہاں کنجریاں نوں لتر ماری رب نے جڑیاں جنت وچ حور بنائیاں نہیں اللہ فرماندا ہے ساریاں جوان ہونیاں نہیں کوئی وڈیری ہونی نہیں تو بھی جوان ہوے گا تیرا باپ بھی جوان ہوے گا ہر مرد جنت دے اندر جوان ہونا ہے کوئی بال نہیں ہونا ہر مرد جوان ہوے گا کیوں جدوں قیامت ہونی ادھر وے قیامت وڈیریا قیامت بچیاں تے نہیں ہونی نکیا نکیا بالاں تے قیامت نہیں ہونی نکے بال پیدا ہونے بند ہو جان گے جدوں قیامت ہونی بچے پیدا ہونے بند ہو جانے قیامت جدوں ہونی سارے جوان ہون گے بالغ ہون گے سارے حق باطل نو جاندے ہون گے پہچاندے ہون گے اللہ ایک وعدہ لا شریک ہے اون دی عبادت کرنی ہے اے بت غلط نے سورج دی پوجا والے غلط نے چند دی پوجا والے غلط نے جاندے ہون گے اللہ سارا کچھ وکھا کے پھر انہاں تے قیامت نازل کرے گا جدوں قیامت ہونی اس دھرتی دے اوپر مسلمان ایک بھی نہیں رہنا مسلمان ایک نہیں رہنا مومن ایک نہیں ہونا سب ایمان کو فارغ ہون گے جنہ تے قیامت ہونی مومن بندہ جنہ چر اس دھرتی تے ایک بھی رہا انہاں چر قیامت نہیں ہونی بولو لا خیر ہو انہیں جانا ہے فوت ہونا ہے قیامت پھر ہونی جنہ تے قائم ہونی قیامت کافر تے قائم ہونی اللہ اکبر اللہ فرماتا ہے وقاسم دیہاقا اور ان عورتاں دے چھلکتے ہوئے جام اللہ اکبر پھر جنت دا نظارہ رب دستا ہے سبحان اللہ اللہ جنت دا نظارہ دستا ہے آندا ہے جنت پتہ کیویں دی ہونی رب فرماندا ہے جنت ایویں دی ہونی کہ اوتھے نہ تے تواڈے کپڑے میلے ہونے کپڑے میلے نہیں ہونے تے نہ تانوں تھوک آونی تے نہ پخانا تے نہ پیشاب ہونا واہ سونے ربا کیسیاں تیریاں شاناں نے او تے اساں سنیے ہی نہیں ہلی کری غور نال اساں سن کے کری توجہ کر لئی نا تے اساں انہاں کجریاں لے کری مکھی نہ کری جنت وچ پخانا نہیں ہونا پیشاب
علی حاجت بند، چھوٹا پیشاب بڑا پیشاب بند، ختم پخانہ پیشاب ختم، تھوک والی غلاظت ختم، نک ختم، نک رہنا نک والی غلاظت ختم، کیونکہ اج تے نک ہے کونی نا، اج نک گوڑی رہ گیا، کیونکہ اج کل جیڑا نک والا بندہ بھی اونوں آندے نے نک والا ہی ہے، نک وڈے جو گئے کیونکہ بغیرتی عام ہو گئی۔ او مینوں ایک بادشاہ دی گل یاد ہے، ایک بات جویں اسی آنے نا اوئے او بغیرتی بند کر دے، اوئے بے حیائی بند کر دے، نویں آ گئے نے اے کوئی چشتی نویں نے، کوئی اے نک والے نویں آ گئے نے، کوئی نویں آ گئے نا، او کوئی بندہ سی نا او شہر وچ نا بادشاہ جی دے شہر وچ ایک دن نا او بندے آکھیا بھی نائی نوں بھی یار این کرا جڑا بادشاہ ہے نا اے بڑا آکڑ کھائے تے ایندا نک وڈ کے لیا، نک میں جماندا بھی ایندی تو داڑھی منن جانا ہے تینوں رومال سنگا دی، جدوں رومال سنگا جا نک وڈ دے، میں کہا ٹھیک ہے تینوں اینے پیسے دے، بادشاہ نے رومال سنگایا نک وڈ کے لے گیا، بادشاہ اٹھے انہیں ہاتھ لایا، انہاں نک ہی کوئی مر گیا۔ اس نک دی وجہ تے آپاں قرضے چک چک کے تے تیاں نوں انہاں نہ جائز دینے بھی نک رہ جائے، اے نہیں رہندا، اسلام سے چلیے تے پھر رہ جاندا ہے۔ اونا بادشاہ اٹھیا تے انہاں کہا مر تھاں گئے بھی ساڈا تے میرا نک ہی کونی، انہیں وزیر سدے، سارے وزیراں دی دعوت کیتی، سارے وزیراں دی دعوت کر کے انہاں کہا میرا نک وڈیا گیا، لہذا تساں وڈانے نے تے پھر میرے وزیر رہ سکتے ورنہ نہیں وڈیا گیا۔ ہن وزیراں نے جدوں نک وڈ تے جڑے جڑے تھلے نے اپنے اپنے عملے تے انہوں آکھن ساڈا وڈیا، ایندا نک وڈیا، ساڈے وزیر دا نک وڈیا، انہاں کہا مینوں تے کرن کے گلاں، انہیں تھلے والے عملے تے وڈا دتے، جڑا جڑا عملہ انہاں تھلے سے شہر سارا نک وڈیا دا ہو گیا۔ او کچھ لوگ آ گئے جنگل چ باہر بیٹھے جی اپنا پنڈ آپ پنڈ جو شہر آئیے، شہر آئے تو وہ سن نک والے بندے، انہوں نے کی پتا سی بھی اتنے سارے نک وڈے پے، وہ نک والے بندے شہر آئے تو انہوں نے وہ جیڑا بندہ ہوں ویکھن دکان والا ویکھن کپڑے والا جتیاں والا انہوں نے تو نک وڈے ہون، انہوں بندے ویک کے آخر کون آ گئے، نویں آ گئے، نویں آ گئے جی نک والے، اے نک والے نویں ویکھو ویکھو ہن اسلام آندا ہے عورت پردہ کرے، ایویں تے یہودی آندا ہے عورت باہر آن کے بازار وچ نچے، سکول وچ نچے، ہر تھاں تے اپنی مرضی نال آوے جاوے، مرد دے شانہ بشانہ چلے، یہودی آندا ہے، اسلام نہیں آندا، کافر آندا، کافر دا قانون آندا ہے، ساڈا مسلماناں دا قانون نہیں آندا، اسلام آندا عورت پردے وچ رہے، تے چشتی بھی آندے نے پردے وچ رہے۔ زیادہ پیڑ مولویاں نو، پیراں نو، چودھریاں نو، امیراں نو ساڈی اس گل تو پیندی ہے، باقی گلاں نال اتفاق کر جاندے ہیں۔ اسی جدوں آنے نے عورت پردے وچ رہندے، او آندے نے اے چشتی نویں آ گئے نے، ہر بندہ اے چشتی اے نویں آ گئے نے، او چلے او نک تواڈے وڈے گئے تے سانو کیوں نویں آ گئے جی؟ ایسا تے پرانی گل کرنے تے ہے بھی پرانے ہاں، ساڈا اسلام 1450 سال پہلے دا ہے، انج بھی نک ساڈا وڈیا کے جی فارم رہن والے کی بو مر جاتی ہے، تھوڑی بو مر گئی، ساڈا کی قصور ہے؟ سانو تے علی غیرت والے الحمدللہ، اساں تے کسے دی دھی بہن پینٹ پائی ہوگا کوئی اکھاں ویکھ لین تے ڈر دے شرم مکدی، یار لکھ لعنت ایسے پیو دے یار جنے اپنی دھی ایویں کر کے باہر گھل دتی، اونوں حیا تے غیرت ہی نہیں آئی مسلماناں، ساڈا تے دل سڑن لگ پیندا۔ او کیسا مسلمان ہوے گا جڑا ویکھ کے تے آکھے کیا بات یار کتنی سونی لگدی، لکھ لعنت ایسے نوجوان تے۔ وہ مسلمان آپاں نوجوان ہاں، سانو غیرت کرنی چاہیے، اوندا پیو تے اگر مل جاوے اوئے شرم کر، غیرت دیاں گولیاں کھا، اپنی عزت گھر رکھ، اگر یہ گھر رہے گی تو اندر وچوں کوئی محمد بن قاسم چپ پوے گا، جے بازار دی زینت بنے گی تو پھر اندر وچوں دنیا دار پیدا ہونے نے، کبھی ٹیپو سلطان ورگے ہیرے نہیں پیدا ہونے۔ چلیا ٹیپو سلطان نے آخری بار کی جملہ بولیا سی، اینو کیا جناب والا میر ظفر اللہ ورگیاں نے آخر لگے آ جا ساڈے نال نظر رل رل کے گزارا کریے، رل کے گزارا کریے، جویں انگریز آندا اوویں نظام چلا لویے۔ ٹیپو سلطان نے ایک جملہ بولیا سی، آپ نے فرمایا شیر گیدڑ کی 100 سالہ زندگی سے شیر کی 1 دن کی بہتر ہے، 1 دن کی زندگی جی لیں گے پر شیراں وانگو جینا، گیدڑ بن کے نہیں جینا۔ اے ٹیپو سلطان دا آخری جملہ سی جیڑا اج ساڈیاں نظراں وچوں خطا ہو گیا تے ساڈے کول اج ڈگ ڈگ کے پیندا ہے تے اسی الٹا جیڑا سانو کوئی ہا دی گل کرے اسی نے نواں آ گئی،
بھی علاقے دے وچ ایک چشتیاں دے نام دا ایک ڈراونا بنیا ڈر اے یار چشتی نے کی مطلب کہ نہ حرام تو ڈکنا ہے حلال والے پاسے جان دینا ہے برائی تو روکنا ہے گانے تو روکنا ہے فلماں تو روکنا ہے سود تو روکنا ہے رشوت تو روکنا ہے انہاں نے دین دا سچا سبق دینا ہے وہ آکھن گے چشتی پتہ چلیا پھر جنوں ویکھ کے آکھن جی پتہ ذہن وچ رکھ لیندا بھی یہی غیرت مند آ گئے یار باقی حالات ایویں جو ہوئے پہلے کہ جنوں اپنی عزت دی غیرت نہیں چلیا اونے تے آپے آکھنا کہ نویں آ گئے نے انہاں کلے آ گئے نے وہ ڈھول چک کے آکھن لگ پے نکوئے سارا شہر اللہ سونے نے جنت ڈرن والے واسطے رکھی تے ڈر اونوں پیدا ہوندا ہے جڑا گناہ چھڈ دے جڑا گناہ نہ چھڈے او ڈردا نہیں جڑا بندہ گناہ نہ چھڈے او ڈردا سود نہ چھڈے او ڈردا زبان نہ آکھی جاوے میں ڈرنا سود بھی کھائی جاوے رشوت بھی کھائی جاوے اپنی عورتوں بھی بے پردہ باہر پہنچائی جاوے وہ ڈردا نہیں جدو ڈر جاوے گا وہ سوٹا لے کے اپنے بوئے تے کھلو جاوے گا آکھے گا بس بھئی ایتھوں اندر برائی نہیں لنگ سکتی میں تے وہی کام کراں گا جڑے کام وچ میرا رب راضی تے میرا سونا رسول راضی ہوے گا عرض کرن لگا درویش جنت دے نظارے دے اندر میرے اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا لا يسمعون فيها لغوا ولا كذابا رب فرماؤں ہے جنت دے اندر ہی کوئی نہیں سنے گا نہ کوئی گال سنے گا نہ کسی نے کوئی گال دے گا نہ اتنے جھوٹ بولے گا جنت دے اندر نہ کوئی جھوٹ بول سکتا ہے نہ کوئی گال کٹے گا اتنے دنیا دے اتنے تنہا مذاق ایک دوسرے نو گالاں بھی کڈ لینا وے جنت دے اندر اللہ فرماندا ہے تینوں سننے چ ملنی نہیں لا یسمعون نہیں سنے گا کوئی فیہا جنت دے اندر لغوا ولا کذابا نہ اوتھے کوئی بری گل سنے گا نہ اوتھے کوئی جھوٹ بولے گا جنت پتہ چلیا جھوٹیاں دا ٹھکانہ نہیں سچیاں دا ٹھکانہ جنت ہونا ہی اللہ فرماتا ہے جزاء من ربک عطاء حسابا اس صلائے تواڈے رب دی طرفوں رب دی طرفوں سلائے تے کافی سارا سلائے نہایت کافی ہے بے حسابہ جنت والا سلا اللہ نے عطا فرمائے رب فرماتا رب السماوات والارض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا رب آسماناں دا تے زمیناں دا تے جو کچھ آسماناں تے زمیناں دے درمیان ہے او جڑا اوندا رب ہے اودے سامنے لا یملکون منہ خطابا کوئی بندہ بولن کی ضرورت نہیں کرے گا لا یملکون منہ خطابا کوئی بندہ خطاب نہیں کرے گا کوئی بندہ بولے گا نہیں ایتھے تے ڈاڈا بڑی ہوندی ہے ہر بندہ ہر بندے نو جواب دے لئی نہیں پر اللہ دی بارگاہ دے اندر ساہ سک جان گے پسینیوں پسینے ہوے گا بندہ جنت دے اندر جدوں محشر دا میدان لگنا وے دوزخ دے وچوں ایک دھواں نکلے گا برے لوگ اس دھوئیں دی لپیٹ وچ ہون گے تے نیک بندے اللہ دے عرش دے سائے تھلے ہون گے چنگے بندے اللہ دے عرش دے سائے دے تھلے ہون گے رب فرماتا ہے اوتھے کوئی خطاب نہیں کرے گا کوئی بولے گا نہیں کسی نو طاقت نہیں ہونی کوئی جرأت نہیں رکھے گا خطاب کرن دی او پسینہ اینا آئے گا اینا پسینہ آئے گا کوئی گٹیاں دے برابر کوئی گوڈیاں دے برابر کوئی کمر دے برابر کوئی اینا کوئی ٹھوڈی دے برابر پسینہ اینا آ جائے گا اینا پسینہ نکلے گا قوم ساری ڈوب جائے گی پسینے دے اندر ہی اینی ٹھوڈی تک تے ہر بندہ اپنے حشر نو ترسے گا اللہ چھتی کر سارا حساب کتاب شروع ہوئے اللہ فرماندا یا
یوم یقوم الروح والملائکۃ صفا بندیاں دا کی آخنا بندے کی شے نے اوتھے اللہ فرماندا ہے یوم یقوم الروح جس دن فرشتیاں دا سردار روح الامین جبریل امین اللہ دا فرشتہ والملائکۃ تے دوسرے نال دے فرشتے صفا اے وی صفا بن کے کھلوتے ہون گے لا یتکلمون کوئی کلام نہیں کرے گا نہ جبریل بولے گا نہ اسرائیل نہ میکائیل نہ اسرافیل بولے گا جتھے جبریل ورگیاں نوں بولن دی ضرورت نہیں ہونی اوتھے تیرا میرا کی حال ہونا وے جبریل ورگے بندے انہاں نوں بولن دی طاقت نہیں ہونی اوتھے تے تو تے میں بیلیا ایتھے تے آپا بولن لگے کہ بریک ہی نہ لاندے کھلوندے نہیں جو دل چاہے جو مرضی آوے وہی بولی جانے اے مولویاں نے سارا کچھ بنایا ہے ایویں مولویاں نے پردے بنائے نے مولویاں نے ایویں پردے بنائے نے بڑے پولے جی منہ پتہ عوام دے بندے کہو گے سر روز پھرنے باہر تے گل ایویں دی مولویاں نے پردے بنائے نے اے نہیں بولدا اینوں کی پتہ اے پیچھے ٹی وی وچ یہودی بولدا تے اون دی بولی بولدا ہے ویکھو مولوی دی کی ضرورت ہے پردہ بنا لے اگر جتنی دیر تک پردے دا حکم نہیں آیا بیبییاں باہر پھردیاں نہیں رہیاں پردے دا حکم نواں نواں جدوں اسلام آیا اودوں پردے دا حکم نہیں سی آیا عورتاں باہر جاندیاں سریام آن جان پھرن جان آن ہے جدو پردے دا حکم آیا اس تو بعد ثابت کرے کوئی کہ بغیر پردے دے صحابہ دیاں بیبییاں باہر نہیں آؤں سوال ہی نہیں پیدا ہوتا ہن پردے دا حکم تے آیا اسلام دا وہ کہنا مولویاں نے بنایا مولویاں نے بنایا ہن فیصلہ کرو قسم وعدہ لا شریک مولا دی کڈے دکھ والی بات ہے کہ جیڑی عورت آکھے کہ چادر اور چار دیواری گلی سڑی عورتوں کو مبارک آیا گشتیاں نے جلوس نہیں سی کڈیا او کیڑا جلوس سی 8 مارچ نو پھر کٹ دیاں نے 8 مارچ کہ چادر اور چار دیواری گلی سڑی عورتوں کو مبارک اور اون دے وچ سرے عام نبی پاک سرکار دی توہین کیتی گئی سی کیڑی کہ جدوں انہوں نے ایک بینر تے لکھیا سی کہ میں 9 سال کی تھی وہ 50 سال کا تھا اس کی آوازیں آج بھی میرے کانوں میں گونجتی ہیں مسجدوں میں آتی ہیں اشہد ان محمد رسول اللہ یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی توہین کیتی گئی اما عائشہ دا نام لے کے کہ اما عائشہ 9 سال دی سن تے نبی پاک 50 سالاں دے سن جدوں انہاں دی شادی ہوئی تے توہین کیتی گئی سرے عام پر کوئی مولوی نہیں بولیا کسی نے نہیں ٹپیا کدی جلوس نہیں ہویا مولوی پھڑیا جائے تے سڑکاں بند ہو جان تے نبی پاک دی گستاخی ہوئے تے کسے دے کان تے جو نہ رنگے اساں الحمدللہ اودوں بھی بولنے تھا تے ہر جگہ تے الحمدللہ بول رہے ہیں اللہ رسول دے فضل و کرم نال کیونکہ جڑی برائی ہوے گی اون دے خلاف بولاں گے بات اے کہ کیا جیڑیاں عورتاں سرے عام جلوس کڈے سن او عورتاں اسلام چاہندیاں سن یا اسلام دے خلاف سن کوئی ایک گل انہوں نے اسلام والی ہوگی ایک گل جن نے انہوں نے بینر لکھے سن اس حد تک بے غیرتی والے بینر لکھے کہ بندہ نہ نہیں لے سکتا تے بھرا بھیناں نوں لے کے آپ نال سن نال پیو پتر دھیاں سارا ٹبر دا ٹبر نال گئے ہوئے سن کئی کرائے دے کئی پیسے لے کے گئے ہوئے سن سوال یہ پیدا ہوتا ہے کیا او عورتاں نبی پاک سرکار دی تعلیم لے کے اوتھے گئیاں نے یا سکول دی تعلیم نے انہوں نے اوتھے پہنچایا فیصلہ اپنے دل کو کچھ آکھ دے بعد وچ بھاویں آکھ دے کہ مولوی چشتی غلط نے او سانو گوارا ہے کیونکہ چنگیاں نو غلط آندے رہے نے لوگ اے وتیرا رہا شروع تو لے کے حق والے دی مخالفت ہوندی رہی ہے تساں اپنے دل نال فیصلہ کرنا ہے کہ جیڑیاں عورتاں اوتھے ساڈے نبی پاک دی گستاخی کردیاں رہیاں نے تے بینر لکھے سن کہ بے غیرتی بے حیائی والے آگے سے نہیں نوجوان منڈے سمجھ جان اس حد تک بے غیرتی اس حد تک بینر تے لکھی جاوے
او کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم نال تیار ہوئیاں سن کہ تعلیم تے انہاں لئی سکول وچوں تے سارے پاکستان دے مولوی بھی تے پیر بھی تے چودھری بھی تے امیر بھی او یہی رٹ لائی کھلوتے نے کہ سکول وچ تعلیم جیڑی ہے او نبی پاک دی تعلیم ہے سکول وچ جیڑی تعلیم ہے او نبی پاک دی تعلیم ہے جے تعلیم نبی پاک دی سی تے نبی پاک نے پھر انہاں نوں تیار کرایا ایویں دیاں کشتیاں میرے نبی دی تعلیم نال تیار ہو سکدیاں نے او چلے میرے نبی دی تعلیم نال تے غوث پاک دی اما ورگیاں بیبییاں تیار ہوئیاں نے شیر ربانی ورگیاں دیاں ماواں تیار ہوئیاں نے او جڑیاں کشتیاں چوکاں تے نعرے مارن تے جنہاں جلوساں دے اندر جنہاں نوں ہر منڈے چھیڑتے پھرن اے کشتیاں چوڑے دی تعلیم نال تیار ہوندیاں نے تعلیم وچ فرق ہے ایک تعلیم میرے سونے نبی دی ایک چوڑے دی دے وچ فرق تے کر فرق کر یار افسوس اس گل دے اوپر کہ اج سانو فرق نہیں رہ گیا تمیز نہیں رہ گئی اس گل دی یار فرق اصل کرنا کدے نال کرنا کیوں نہیں کرنا مسلمان فرق کرے گا مسلمان حرام حلال وچ فرق کرے گا کیا ایویں نہ اہنے جی تعلیم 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 کیویں تعلیم اے ویکھو ایک تعلیم ہے اردو دے اندر اردو وچ تعلیم ہے اردو وچ کہ مسلمان کو 5 وقت نماز پڑھنی چاہیے اردو دے الفاظ اردو اے تعلیم ہوگی مسلمانوں کی لفظ اردو وچ میں بولاں گا فلاں لڑکی نے کالج میں دوڑ لگائی اور تیسرے نمبر پر آ گئی الفاظ اردو وچ لیکن وچ تعلیم کیڑی نہیں سمجھا اچھا عورت کو شانہ بشانہ چلنا چاہیے لفظ اردو وچ بولے لیکن وچ تعلیم کیڑی ہے اسلام تے چاہندا ہی نہیں عورت نے دوڑ لگائی اے لفظ اردو دا میں بولے فلاں لڑکی نے کالج میں دوڑ لگائی فیسٹیول جو پنجاب کالج تھا اس کے لیول پہ دوڑ لگائی وہ پورے پنجاب سے 1 نمبر پر آ گئی ایک اردو لفظ بولے ہیں آکھاں گے تعلیم ہے چلیا لفظ اردو ہے لیکن وچ تعلیم چوڑے دی دوڑ لانا اسلام کے اندر جائز نہیں ایک دوڑ جڑی لوائی گئی ہے چوڑے دی تعلیم نال لگدی ہے لفظ اردو سی پتہ چلیا او لا چوڑیاں دی تعلیم ہے تعلیم تے زبان وچ بڑا فرق ہے انہاں تینوں انگریزی زبان دا چانسا دے کے اپنی تعلیم کیتی اسلام آندا ہے کہ عورت کاروبار دفتر وچ نہیں لگ سکتی دفتر وچ غیر مرد دے آمنے سامنے تے اگر نہیں شان پہچانا بھی لگ سکتی ہے تے جا سکتی ہے تے آ سکتی ہے پتہ چلے تعلیم چوڑے دی ہوگی اوے نا دے نال دھوکھا نہ کھا اوے نا نال دھوکھا نہ کھا تعلیم وچ فرق ہے ایک تعلیم میرے سونے نبی دی جڑی شیر ربانی اپنی بیبییاں نوں دوائی جڑی مہر علی اپنی عورتاں نوں دوائی جڑی داتا علی حجویری دی ماں نے حاصل کیتی سی جڑی بابے فرید دی ماں نے حاصل کیتی سی وہی تعلیم میرے نبی دی تے چلیا جڑیاں سکولاں والیاں تعلیماں نے نا تعلیم دا ہی ہوے گا کیونکہ سکھ دی بھی تعلیم ہوندی ہے ہندو دی بھی تعلیم ہوندی ہے کھتری دی بھی تعلیم ہوندی ہے چوڑے دی بھی تعلیم ہوندی ہے دودھ ہوندا ہے دودھ دا نا دودھ ہی ہوندا ہے پر فرق وچ کرنا پیندا ہے مجھ دے تھانے چ جڑا نکلے اوندا بھی نا دودھ تے کھوتی دے تھانے چ جڑا نکلے اوندا بھی نا مجھ دے تھانے چ جڑا نکلدا اوندا کی نا ہے تے کھوتی دے تھانے چ جڑا نکلدا اوندا کی نا ہے دوویں پینے چاہیے نے کیڑا پینا ہے مجھ دا بکری دا بھیڑ دا گاں دا اونٹنی دا حلال جانور دا کھوتی دے تھنے جو نکلے دودھ کتی دے تھنے جو نکلے دودھ لفظ دودھ رنگ بھی چچا رنگ بھی چچا سورنی دے تھانے جو نکلے دودھ رنگ بھی چچا کھچر دے تھانے جو نکلے دودھ رنگ چچا چلیا پینا کیڑے نہ اوندا بھی دودھ نہ ایندا بھی دودھ نہ اوندا بھی تعلیم نہ ایندا بھی تعلیم ایک تعلیم دین نوں پردہ کراندی ایک تعلیم سرے عام جلوس کڈن تے مجبور کر دیندی تو فیصلہ کر کیڑی تعلیم میرے نبی دی ہونی کیا تیرا ضمیر فیصلہ نہیں کرتا
تیرے اندر ضمیر نہیں کیویں فیصلہ نہیں کر سکتا؟ اگر تو کلمہ رسول اللہ دا پڑھنا ہے تے ضمیر فیصلہ کرے گا کہ جیڑیاں عورتاں نوں جیڑی تعلیم بدماش بنا دے وہ تعلیم میرے نبی دی نہیں ہو سکتی، جنہ عورتاں نوں سڑکاں تے بھجا دے وہ تعلیم میرے مدنی دی نہیں ہو سکتی، میرے آقا دی تعلیم ہوے گی۔ اے سید اکبر حسین الہ آبادی فرماندے سن کل جو نظر آئیں چند بیبیاں بے پردے جو نظر آئیں چند بیبیاں اکبر غیرت قومی سے زمین میں گر گیا، پوچھا جو ان سے تمہارا پردہ کدھر گیا؟ کہنے لگی عقل پہ مردوں کی پڑ گیا۔ سید اکبر حسین الہ آبادی فرماندے نے مینوں بیبیاں چند نظر آئیاں بغیر پردے دے تے میں انہاں نوں پوچھیا کل جو نظر آئیں چند بے پرد بیبیاں، میں انہوں نے آندا ہے اکبر غیرت قومی سے زمین میں گڑ گیا، آندا میں جدوں بے پرد مسلماناں دیاں دھیاں ویکھیاں تے میرا دل کرے شالا میں بھوئے وچ لنگ جاواں، میں بھوئے وچ غرق ہو جاواں، او دھیاں ساڈیاں ہون بے پردہ نظر آ جان۔ آندا میں انہوں نے پوچھ بیٹھا او بچیو او دھیو او میریو بچیو تہاڈا پردہ کدھر گیا ہے؟ تے کہنے لگی عقل پہ مردوں کی پڑ گیا۔ انہاں کیا ساڈا پردہ ساڈے سر تو اتر کے نا تے مرداں دی عقل تے پی گیا۔ اج مرد دی عقل تے پردہ پیا ہے، روڈ دے اوتے ویکھ مسلمان دی بچی کلی جا رہی، بستا پیچھے پایا، منڈا موٹر سائیکل والا کولوں لنگدا ہے، انہوں چھیڑ کے ہو گیا۔ ایک تیرا پاکستان ہے یہ میرا پاکستان ہے، اس پہ دل قربان اس پہ جان بھی قربان ہے۔ اوے خدا دے بندیا جے تیرا جو پاکستان ہے تے تو بچ کے وہاں پاکستان کو آ تینوں دھکے نال ٹیکا لا رہے ہیں کہ نہیں؟ تو بچ کے وہاں بچ کے وہاں، اگر تو اولاد ہے تے بچ کے وہاں۔ جنی دیر تک بندہ بیمار نہ ہوئے اونی دیر تک بندہ علاج نہیں کریدا، بیماری تو پہلے علاج کرنا جہالت ہے۔ اور مینوں تاپ ہی نہیں چڑھیا کہ میں پہلے ہی لگا جاواں اج میں ہن ٹھیک ہاں، میں ہن ڈاکٹر صاحب کو جا ڈاکٹر صاحب مینوں ذرا تاپ دے دو ٹیکے پلا دو، ہے کیوں مینوں آنے والے وقت وچ پتہ تاپ نہ چڑھ جائے۔ اے بے وقوفی تھی تے ہور کی اے جی ٹیکا لا دیو، کیوں جی ویکسین لا دیو، کیوں بڑے بندے پریشان نے۔ میں کہ جمعے دے پچھلے گھر گل کیتی تھی، میں کہ سونے ہن پریشان نے ملازم شدے بڑے پریشان نے، اودوں تے آندے سن بڑیاں موجاں لگیاں نے۔ ہاں ہن کی آندے نے جے ٹیکا نہیں لواندے تے تنخواہ بند، جے لوانے تے 2 سال بعد پینشن جاری۔ جے لوانے پھر آپ بند۔ او خدا دے بندیو آکڑ جاؤ، کچھ بھی نہیں ہوتا، کوئی کچھ بھی نہیں کر سکتا۔ اب کچھ بھی نہیں کرنا، تانوں ڈراوا دیندے نے، ڈراوا اے ڈراوا ہے بھی ڈر جان گے۔ انہاں نے آکھو کس آئین دے تحت سانوں مجبور کیتا جا رہا ہے؟ پاکستان دے آرٹیکل دے اندر کیڑا آئین ہے جس آئین دے تحت سانوں دھکے نال ٹھیکا لایا جا رہا ہے؟ دسو کیڑا آئین ہے؟ وہ آئین بنے دھکے نال مجبور کر کے کسی نو آپ زہر بھی پیا سکتے ہیں، سارا کچھ کر سکتے ہیں۔ مہربانی کرو سڈے حال سے انہوں نے آخو اسی تے نوکر جو بانی گئے ہیں، نوکری کر ہی لیے، ایسا کہڑی اسی گستاخی تاری کر لیے؟ سرکار آپ تو تساں او سرنجا والی لوائی جان آخو بھی عمران خان نو ساڈے سامنے لیاؤ تے او ٹیکا وہی لواوے جہاں سانو لان لگے۔ جن انہاں دیاں ڈاکٹراں تے وڈیاں وڈیاں میڈماں نے او ساریاں آن اسمبلی حالت میں کل بندے نے وہایا کہ انج لڑتے ہیں جی کتے لڑ رہے ہیں، وہ کتیا کا مقابلہ ہے سندھ والی اسمبلی میں کل منڈا موبائل سے وہا رہا سی، انہیں بجٹ پاس کیا کتاباں کے تھلے نام پیرا تھلے انج رولن ڈے رہے انج کی ہوا جی لڑ پے نے۔ میں کہ جناب بڑی بڑے لڑائیاں ویکھیاں نے پر انہاں دی لڑائی عجیب ہی ہے، وہ بچ لڑ پے نے۔ میں کہ
کہ جڑے آپ وچ لڑن ڈے نے انہاں تینوں کی دینا ہے؟ اوے سونیا بات ذہن وچ رکھی، اگر کچھ لبنا چاہنا تے میرے محمد مصطفیٰ دے در تو لبنا ہی، اج بھی اسے در دا سوالی ہو جا، اور کسے در تو کھ بھی نہیں لبدا۔ جنہ آپ مجھے تے مجھا جنہ سڈے تے ٹگے رکھے ہون نا انہاں کول کھ نہیں لبدا چلیا، اوے انہاں کول دودھ نہیں لبدا، دودھ انہاں کول لبدا جنہ مجھا تے گاواں رکھیاں ہون۔ او مسلمان کول رحم ہے، اسلام دے وچ رحم ہے، اسلام دے اندر پاکی ہے، اسلام دے اندر حلال ہے، اسلام دے اندر حرام تو بچن دا تینوں درس دتا جاندا ہے، پر کافر نے حرام تو بچن دا درس نہیں دینا، چوڑے نے حرام تو بچن دا درس نہیں دینا۔ چلیا تینوں درس ملنا ہے تے سونے مدری دے دین چ درس ملنا ہے کہ حرام تو بعد حلال تو ہون، کھان بھی حرام بعد آ بھی مرن نہیں، نہیں کسے آئین دے تحت۔ پاک کراچی دے او فون تے کال کر رہے ہیں تو بندہ بنواتا ہے، انہیں آخیا بھی سارا میں کیس کر دینا، کوئی درس نہیں، 5-6 ملکوں نے بائیکاٹ کر چڑیا، ٹی وی تے خبر دے رہے تھے، انہیں آخیا ویکسین لوانی نہیں پورے ملک دے ملک۔ پاکستان دی جڑی او ڈاکٹر یاسمین راشد ایک راشدہ ہے، پتہ نہیں زید ایک بکر مذکر ایک مونس ہے، وہ ہے تے مونس پر مذکر ورگا الباس ہے، برکہ انہیں بیان کیا نہ میں لواواں گی ویکسین نہ میری پارٹی دا کوئی بندہ لوائے گا۔ واہ، اور پاکستان دی خرے کو وزیر صحت ہے کہ پتہ نہیں کی بلا ہے، وہ حکومت ہے چاہیے پتہ نہیں کی شاید، انہوں نے اعلان کر دیا میں نہیں لوا سکتی، اساں ویکسین نہیں لوانی۔ میں کہ انہوں تو کسی بھی کچھ نہیں آخیا، جہاں غریب بندہ 20,000 تنخواہ لینا انہوں نے ڈک ڈک تنخواہ بند کر دیں گے، نہیں تو لوانی پینی۔ یار ظلم نہیں، غریباں نال ظلم نہیں، پر ظالموں یاد رکھ لینا کوئی محمد بن قاسم آ جانا جے، اے کنے گڈ بکرے دی ماں کب تک خیر منائے گی؟ ٹیپو سلطان ورگا شہزادہ آ جائے گا، رب کوئی بھیج دے گا جیڑا تواڈے کول بدلے لوے گا، پھر پتہ لگے گا۔ چوڑیو مسلمان تانوں اپنا نوکر رکھدے ہوندے سن، پر اج ساڈے کولوں بدلے رہ رہے ہیں، وہ بدلے لے رہے یہودی۔ پشاور دے اندر بورڈ دے اوپر عورتاں دی تصویر لگی، او جڑا سراج الحق نہیں او کی نا ہے انہاں دی پارٹی دا جو بندیاں دا سراج الحق کی حق، او ایک مولوی او تقریر کر رہے ہیں 4 ارب ڈالر دینا سی پشاور دے اندر امریکہ نے، او انہاں نے رات اتھوں تصویر کڑیاں دی پاڑ دتی، نچن والیاں کڑیاں چاٹے کھول کے تے تصویر پشاور دے چوک وچ لگی سی، انہاں پاڑ دتی کہ کیوں لائی گئی، انہیں قرضہ بند کر دیتا۔ اس سراج الحق آندا ہے ابھی یہ قرضے دا تصویر نہ کی تعلق ہے، انہاں کہا امریکہ آندا جنہ چر تصویر نہیں لگے گی انہاں چر قرضہ نہیں ملنا۔ کیوں؟ اے امریکہ آندا پیسے میں دیاں گا پر بغیرت بنا کے دیاں گا، بغیرتی چلے گی تے اساں کام کرنا ہے نا تہاڈے نال، اساں ایویں کام کرتے رہیے۔ جنہ کوئی بغیرت بن کے انہوں وہائے گا اونے انہوں پیسے زیادہ دے گا۔ جیڑے کالج وچ کڑیاں ڈانس زیادہ کرن گیاں بے حیا بن کے کنجریاں بن کے اونی اس کالج دی مشہوری زیادہ ہوے گی۔ جیڑے کالج وچ کڑیاں منڈے کٹھے پڑھتے ہون گے اس کالج وچ پیسے بھی چوکھے، ترقی بھی چوکھی، مال بھی زیادہ تے داخلے بھی زیادہ تے کڑیاں منڈے اوتھے زیادہ۔ کیوں؟ تسی آپے غور کر لو، سمجھدار ہو، پیٹر تے نہیں جے پیندے، آپ غور کر لو بھی منڈے کڑی نو کٹھا پایا چکر کی ایڈی کڑی سکول وکھرا، ایڈا منڈا انہاں سکول وکھرا، کڑی جوان ہو گئی، منڈا جوان ہو گیا، کالج کٹھے کیتے نے۔ کیوں کیتے نے؟ اس واسطے کیتے نے کہ بغیرتی ودے، جنی بغیرتی ودے گی اوناں کافر خوش ہوئے گا، جنہ اسلام ودے گا اوناں سونا نبی خوش ہون گے۔ اپنے گھراں دے اندر اسلام دی تبلیغ آپ کر ہوئے مسلمان ویرا، اور جدو قیامت دا دن ہونا ہے اس دیار اللہ جل شانہ فرماندا ہے انا انذرناکم عذابا قریبا، بے شک عذاب قریب۔ اللہ فرماندا ہے میں عذاب نزدیک آ گیا دے، یوم ینظر المرء، اللہ فرماندا ہے ما قدمت یداہ، جس دن ہر آدمی ویکھ لے گا انہیں اللہ دی بارگاہ کی کھلے ہے، یوم ینظر المرء ما قدمت یداہ، ہر نظر دیکھ لے گی کہ میں کی عمل اللہ دی بارگاہ چلے نے۔ قیامت والے دن ہر شے سامنے آ جانی، ہر بندے دے سامنے اعمال آ جانے نے، کی بھیجے آئی کیڑیاں
نیکیاں کیتیاں نہیں او ویکھ جڑے کافر نو اج آپاں ترقی والا سمجھنے ہاں جڑے کافر نو آپاں عزت والا سمجھنے ہاں جنوں آپاں سمجھنے ہاں انہیں جہاز بنا لے بڑے پیسے لے لے وہ ترقی کر گیا سائنس دے اندر اینی ترقی کر گیا ساڈے کول جی ہے بعد وچ سائنس ہوندی اوتھے 20 سال پہلے آ جاندی اللہ انہاں دے بارے فرماندے وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا وہ جڑے کافر نو تساں عزت والا سمجھدے ہو جدوں قیامت دا دن آونا ایسے کافر نے آکھنا ہے اللہ کاش میں بندہ نہ ہوندا میں مٹی ہوندا میرے کو حساب نہ پوچھیا جاندا وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا اللہ فرماندا ہے کافر قیامت والے دن آکھن گے جنہ کافراں نوں اپاں عزت والا سمجھنے نہ چوڑیاں نوں یہودیاں نوں امریکہ والیاں نوں اوے انہاں نوں اپاں نے او عزت والے نے او عزت والے نے انہاں کول بڑیاں شیاں نے انہاں کول بڑے جناب والا باغات تے بڑے جہاز تے بڑے انہاں سائنسی ایجادات تے او انہاں دا کی اشر ہونا قیامت والے دن اللہ دا قرآن آندا ہے وَيَقُولُ الْكَافِرُ اور کافر کہے گا یا لیتنی کنت ترابا کاش میں بندہ نہ ہوندا او میں جمیا ہی نہ ہوندا او سخت عذاب اللہ دا اس دن ویکھے گا آکھے گا میں مٹی ہوندا مٹی کو حساب نہیں لیا جانا او اج ایڈا اوکھا دن او اوکھا دن ویکھ کے کافر آکھے گا کاش کہ میں مٹی ہوندا میں بندہ نہ ہوندا جنہاں نوں آپا عزت والا سمجھن ڈے اوندا تے اے حال ہونا جنہاں نوں اساں عزت والا سمجھنے ہاں بیلیا انہاں نے اس دن اے آکھنا کہ اساں کاش کہ مٹی ہوندے اساں بندے ہی نہ ہوندے تے شکر کر اللہ نے فرمایا میں تانوں دین دتا ہے کلمہ نماز اسلام دتا ہے ان تے عمل کردے رہو حلال نو حلال سمجھو حرام نو حرام سمجھو تے میں پھر جنت تواڈے واسطے رکھی ہے رب نے جنت بنائی ہے آخر انہیں انعام والی جگہ بنائی ہے وہ کسی نو ملنی ہے نا ایویں تو نہیں مل جانی مفت تو نہیں ملنی نا رب سونے نے انعام والی تھان بنائی ہے تے کچھ اساں انعام والے بنا گے تے اللہ عطا فرمائے گا اللہ دا میں ڈرن والے نو دینی ہے جنت ڈرن والے نو جڑا ڈرے گا برائیاں نہیں کرے گا دوستان محترم اللہ وعدہ اولا شریک مولا سونا حاضری قبول فرماوے کاش کو انہاں دی نقل نہ ماری کدی جنہاں نو خود قیامت والے دن کسے شاید ہوش نہیں رہنی انہاں کہنے اللہ سونے سانو مٹی بنا دے میں مٹی اساں مٹی ہوندے تے مسلمان مومن اس دن ٹھاٹ باٹ نال زندگی گزارن گے میرے آقا فرمایا حضور دے ایک صحابی سی او پنڈوں آیا سرکار دے کول تے آندا یا رسول اللہ اے رول لگ پیا کہ قیامت دا جدوں دن آوے گا اودوں سونیا تہاڈیاں شاناں اونچیاں تے تسی ہوو گے اونچے تھاں تے اسی پتہ نہیں کتھے رولدے ہوواں گے تے ایتھے تے تانوں ہن ویکھ لینے روز اودوں تے تساں سانوں دسنا کوئی نہیں تے کی بنے گا تے میرے آقا نے فرمایا پریشان نہ ہو جن دے نال تو محبت کرے گا اودے نال ہی ہونا جن دے نال محبت ہوے گی ہوندے سبحان اللہ یعنی کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم قیامت والے دن ہر غلام انج ویکھے گا جویں سرکار میرے نال بیٹھے میرے نال حضور بیٹھے نے ہر غلام نو سرکار انج نظر آؤ گے اس واسطے پیار جنہاں نال ہوے گا جے پیار کافراں نال ہویا تے انہاں نال پیار نبی نال ہویا تے انہاں نال حضور دے یاراں نال ہویا تے انہاں دی صف میاں شیر ربانی سرکار آندے نہیں سناوندے بیلیو پہلی صف اساں لے جانی پہلی صف میاں صاحب شیر ربانی آپ تاں کر کے تے پہلی صف وچ داڑھی منا بندہ نہیں کھلون دیندے اگر پہلی صف او قیامت والے دن کرم دینا حضور فرمایا بھی ساڈا بھی کوئی پھر قیامت والے دن مول ویکھنے تے پھر پہلی صف آپاں بھی لے جانی کھچ کھچ کے 80 صفاں ہونیاں نے حضور دی امت دی کنیاں کل 120 صفاں ہونیاں نے قیامت والے دن 120 صفاں ساریاں ایک گنتی دی اینیاں ہونیاں نے اے لمیاں پتہ نہیں کنیاں ہونیاں او ایتھوں لگ کے دل کرے مدینے شریف تک کی ہو
120 صفحاں کل ہونیاں نے، انہاں وچ 40 صفحاں حضرت آدم علیہ السلام تو لے کے تے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی امتاں اکٹھیاں کیتیاں تے 40 بننیاں نے. کنیاں باقی کنیاں رہ گئیاں؟ 80 حضور دی کلی امت دیاں ہونیاں. کلی امت تاں کر کے میرے آقا فرمایا اس بی بی نال بیاہ کریا جے جیڑی بی بی دی ماں دے بال چوکھے ہون. بھی جدو ماں چوکھے بچے دے گی یا اگوں دی دھی بھی چوکھے دے گی. بولو تو صحیح. تے جے ماں 2 دے تے دھی تے 1.5 دینا. ایک دے گی کوشش کرو اوے لبو تے اساں جا پیا نو 2 بس کرما لیا بس کر. ایک تیرا کوٹھا ہے تے 2 بال کی کرنے نہیں، بچے 2 ہی اچھے. میں کہ میرے نبی فرمایا میری امت ودایا جے میں محمد قیامت والے دن اپنی چوکھی امت تے فخر کرتا ہوں. جدو حضور دی امت چوکھی ہوے گی نا سرکار دی امت دے چہرے قیامت میں چمکدے ہون گے. اینے باواں چمکدیاں ہون گیاں. اے وضو جڑا کردا نا حضور دی امت والا بندہ سرکار دا غلام تے او وضو والے اعضاء ہوندے چمکدے ہون گے دوروں دس پین گے. وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے قضا تب کہ معاشر میں سرکار کہہ دیں وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے. وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے. مجھے مل گئی دونوں عالمی، مجھے مل گئی دونوں عالم کی شاہی. میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے. میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے. وہ دیکھو ہمارا اصل سواد ادو ہی کھنا جدو حشر دا میدان لگا. حضرت آدم علیہ السلام دی ساری امت، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، یوسف علیہ السلام، سارے نبیاں دی امتاں ہون حضور دے امتی چمکدے اے چمکدے نظر آن تے سرکار آکھنا میرا ایک غلام یو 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 وچوں وکھرے نظر آن. انہاں دے چہرے چمکدے ہون. بیلیو نماز 5 وقت پڑھیا کرو، وضو کریا کرو. وضو کرن والے دے چہرے قیامت والے دن چمکدے ہونے نے. 5 وقت وضو کریا کرو. اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. سنتا